او بندیا رمضان دیاں ساعتاں گزردیاں جا رہیاں نے جس رمضان نو اسی انتظار کر دے ساں رمضان آئے گا تے نیکیاں دے انبار لاواں گے اے رمضان آ بھی گیا ہے پہلا عشرہ مک بھی چلا میں تے تو کی کما لے آئے نہ تے اساں صحیح معنیاں دے اندر روزہ رکھیا نہ تے صحیح معنیاں دے اندر تراویح دا اہتمام کیتا نہ صحیح معنیاں دے اندر رب دا قرآن پڑھے آئے نہ میرے تیرے کاروبار دی سچویشن بدلی ہے نہ اساں ایسا ذخیرہ اندوزی ختم کیتی ہے ہر ویلے مسلمان نام دا مسلمان رہ گیا ہے اس تگو دو دے اندر لگا ہویا ہے مال کی میں کٹھا ہوئے گا مال کی میں کٹھا ہوئے گا اللہ دی قسم مال ایتھی رہ جانا ہے نال جانے نے تے عمل جانے نے بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اکڑیاں رحمتاں برکتاں پریاں نے اکڑیاں رحمتاں برکتاں بھریاں نے خوشیاں مومنتائیں چڑیاں نے ہر پاسے رحمتاں تنبوتان دیاں وواران کانے ماہ رمضان دیاں ہوندی رب دیاں منادیے سیری دے ویلے تے افطاری دے ویلے ہوندی رب دیاں منادیے کرو گناہاں دی بربادیے رتاں آ گئیاں رب نو رتاں آ گئیاں رب نو منان دیاں وبران کانے ماہ رمضان دیاں سونے اللہ دے اس مہمان دیاں وبران کانے ماہ رمضان دیاں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دے واسطے انگنت بے شمار بے حساب درود و سلام امام الرسل امام الانبیاء پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے رحمت اور بخشش دی دعا انبیاء علیہم السلام اہل بیت صحابہ کرام تابعین تبع تابعین محدثین مجتہدین بزرگان دین اولیاء کرام رحمہم اللہ دی ذات واسطے اللہ تعالیٰ دا مہمان آیا اج اللہ دی توفیق دے نال 9ویں روزے دی اساں سحری کیتی ہے
اللہ دے کولو دعا کرتے ہیں، اللہ جڑے ایام اس ماہ مقدس دے گزر گئے نے، انہاں اندر اگر کمی کوتاہی ہو گئی ہے تو اللہ درگزر فرما لے، اور اے اللہ اسی اگر روزہ رکھے ہے، رات دا قیام کیتا ہے، قرآن دی تلاوت کیتی ہے، اے دے اندر بھی کمی کوتاہی ہو گئی ہے تو سونے مالکا درگزر فرما لے۔ جڑے ایام باقی نے انہاں ایام اندر اللہ سانو اپنا ڈر عطا کر دے۔ جدو بندے نو اپنے مالک دا ڈر ہوندا ہے تے پھر بندہ اپنے مالک نو راضی کرن دی کوشش کردا ہے۔ دنیا دی مثال دے کے گل سمجھا دینا، اگر کوئی بزنس مین ہے تے اپنے باس دے کولوں او دا ملازم ڈردا ہے، اگر کوئی نوکری پیشہ افراد دے او اپنے باس دے کولوں ڈردا ہے، لیکن ایک ایسی ذات ہے جس ذات دے کولوں بندے نو ڈرنا چاہیدا ہے، اے بندہ او دے کولوں نہیں ڈردا۔ رات دا وقت ہوندا ہے، چھٹی دا وقت آ گیا، بندے نو اپنے مالک دا ڈر مک گیا، صبح ہوئے گی تو ویکھی جائے گی رات نہ بھی فون سنا گے تو گزارا ہو سکتا ہے۔ تے دنیا کولوں ڈردیاں بندہ گناہ بھی نہیں کردا کہ لوکی مینوں مہنا دین گے۔ یار لوگاں دے کولوں ڈردا ہے، کدی اس رب کو بھی ڈرنا جن نے تینوں پیدا کیتا ہے، تیرے جسم دے 360 جوڑ بنا دیتے، تیرے کھان دا انتظام تیری ابتدا تو لے کے انتہا تک جس اللہ نے تیرے واسطے کیتا ہے، کدی او دا ڈر پال ہے۔ تو جیڑا بندہ اپنے رب کو ڈر جائے، اللہ تعالیٰ او دی عزت کرتے نے۔ یہ دنیا دا نظام ہے، دنیا دار لوگاں دا بھی، جیڑا مالک کو ڈر کے مالک دے پیچھے پیچھے رہندا ہے، مالک بھی او دے نال اچھا رویہ اختیار کر لیندے نے، لیکن یہ دنیا دا نظام ہے۔ ایک نیلی چھت والا ہر ویلے تیرے اوپر نظر رکھ کے بیٹھا ہے کہ میرا بندہ کردا کی ہے۔ دنیا دا مالک سو جاندا ہے، لیکن تیرا اصل مالک نہیں سوندا، سونا تے دور دی گالے اونگ بھی نہیں آندی۔ اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم۔ تے سانو روزہ کی دسدا ہے کہ اسی رب کولوں ڈرنا۔ اللہ پاک اپنی پاک کتاب قرآن کریم فرقان حمید دے اندر اعلان فرماندے نے، جتھے روزیاں دا اللہ تعالیٰ نے اعلان فرمایا، میرے اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن کریم فرقان حمید دے اندر اعلان فرمایا ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ رب العالمین فرماندے نے، اے ایمان والیو، اساں تواڈے اُتے روزیاں نو فرض قرار دے دتا ہے، جویں دا تواڈے تو پہلیاں قوماں تے روزے فرض سن،
اے روزیاں نو فرد قرار کیوں دیتا ہے؟ اللہ فرماندے نے لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، تواڈے دلاں دے اندر اللہ دا خوف آ جائے۔ جدوں بندے دے دل اندر خوف آ گیا تے اللہ رب العالمین نے اس بندے دے بارے اعلان فرما دیتا ہے۔ اب میرے سامنے سپارہ نمبر 30 تے سورت دا نام سورہ نازیات۔ اللہ رب العالمین فرماندے نے، میرے اللہ پاک فرماندے نے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ او جیڑا بندہ اللہ دے سامنے کھڑا ہون تو ڈر گیا، اپنی خواہشات اتے غلبہ پا لیندا ہے، اپنی خواہشات نو ترک کر دیندا ہے۔ بندے دا دل کردا ہے کہ میں 12 بجے روٹی کھاواں پر کھاندا نہیں، بندے دا دل کردا ہے کہ پانی پیواں پر پیندا نہیں، بندے دا دل کردا ہے کہ میں کوئی ویڈیو ویکھ لواں پر ویندا نہیں، بندے دا دل کردا ہے کہ میں فلاں گناہ کر لواں پر کردا نہیں۔ اے ہے خواہشات نو ترک کر دینا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ اطہر تے اترن والا قرآن، اللہ پاک کی فرماندے نے جس بندے نے اپنے نفس نو مار لیا، روزہ بھی کہندا ہے اپنے نفس نو مار لے، اللہ فرماندے نے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ اساں انہوں جنت عطا کر دینی ہے۔ اللہ اکبر، اللہ اللہ رب دا قرآن دوسرا مقام۔ اب میرے سامنے 27واں پارہ آ گیا ہے، سورت دا نام سورہ رحمان۔ اللہ رب العالمین فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اللہ پاک کی اعلان فرماندے نے جیڑا ساڑے سامنے کھڑا ہون تو ڈر گیا، اساں انہوں 2 جنتاں عطا کر دینیاں نے۔ واہ خوش نصیبہ، واہ خوش نصیبہ، تیری خوش قسمتی دے کیا ہی کہنے نے۔ اللہ دے سامنے ڈر جا کے، اللہ دے سامنے گڑ گڑانے والے، اللہ دے کولوں ڈر کے اپنیاں پیشانیاں نو جھکانے والے، اللہ تو علاوہ کسے دے سامنے ہاتھ نہ پھیلانے والے، اللہ تو علاوہ کسے نو مشکل کشا نہ سمجھنے والے، تو اللہ دے سامنے کھڑا ہون تو ڈر گیا۔ اللہ تعالیٰ فرماندے نے اساں تینوں 2 جنتاں عطا کر دینیاں نے، نال میرے اللہ رب العالمین فرماندے نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ بس تسی اپنے رب دی کیڑی کیڑی نعمت نو جھٹلاؤ گے۔ اللہ پاک فرماندے نے میں تینوں اینیاں نعمتاں دتیاں، کنوں کنوں جھٹلائیں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے بھائی ذرا گل تے غور کرنا، میرے سامنے رب دا قرآن ایک اور مقام آ گیا ہے نا۔ اللہ رب العالمین نے اس مقام تے اس بات دا اعلان فرما دیتا ہے نا۔ اللہ رب العالمین نے فرمایا کل قیامت دا دن 50,000 سال دا دن ہوئے گا۔ اس 50,000 سال دے دن اندر ایک ایسا بندہ آئے گا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ انہوں اپنے کول بلا
لین گے نال اپنی چادر اندر چھپا لین گے اللہ تعالیٰ فرمان گے او میرے بندے تو فلاں غلطی کیتی ہے فلاں غلطی کیتی ہے اے منی جائے گا منی جائے گا منی جائے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آخر تے اللہ پاک فرمان گے او میرے بندے تیرا ایک عمل منو بڑا پسند آیا ہے تیرے گناہاں دے اتے میں پردہ پا دینا جی میں تو دنیا دے اوپر رہندیاں ہویا میرے ایک عمل دی وجہ تو کسے مسلمان دے گناہ اتے پردہ پاؤندا رہیاں پردہ پوشی کردہ رہیاں جا آج میں اللہ نے تیرے گناہ معاف کر کے تینوں جنت عطا کر دیتی ہے اللہ دا قرآن کہندا والی من خافا مقام ربی جنتان اللہ اکبر کبیرہ آئیے نا رب دا قرآن ایک اور مقام تو پڑھدا جاوانا میرے سامنے سورہ تغابن آ گئی ہے اللہ پاک فرماندے نے فاتقوا اللہ مستطعتم دوسرا مقام اللہ رب العالمین فرماندے نے فلا تخشوا الناس واخشونی ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا تیسرا مقام اللہ پاک فرماندے نے وَإِيَّايَ فَارْهَبُونَ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جویں دا بندہ اپنے اللہ تو امید رکھے گا اللہ بندے دے نال اوویں دا ہی سلوک کر دینے او یار جویں دا اساں رب نو بنانا ہے اللہ نے اوویں دا ہی ساڈے واسطے بن جانا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سنن ترمذی اندر روایت موجود ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک صحابی دے کول چلے جاندے نے آخری وقت تے صحابی نو پوچھدے نے تیرا کیا معاملہ ہے کہندا میں اللہ تو نیکی دی امید رکھ داں رحمت دی امید رکھ داں تے گناہاں تو ڈر داں دوسری حدیث اندر ہوندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ نے اپنے دربار چ کھڑا ہو کے سوال کر لیا نا آ تو کیوں کیتا تے آ کیوں نہیں کیتا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ جہنم اندر چلا جائے گا جنہوں رب نے پوچھ لیا اس کر کے کہنے اللہ دے سامنے کھڑا ہون تو ڈر جاؤ اے نہ وے اللہ اپنے سامنے کھڑا ہو کے کھڑا کر کے پوچھے تینوں میں 50 سال زندگی دیتی سی 20 سال زندگی دیتی سی 30 سال زندگی دیتی سی 60 سال 100 سال زندگی دیتی کی کر کے آیا دس نا ادھر میرے پاک پیغمبر دا صحابی ہے آخری وقت ہے کہن لگا اللہ دے رسول جی اللہ دے کولو رحمت دی امید کرداں تے نالے اپنے گناہاں تو ڈرداں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ جویں دا رب نو بنائے گا اللہ اوویں دا ہی بن جائے گا اللہ پاک نے قرآن پاک اندر سے کر کے اعلان فرما دیتا ہے لا تقنطوا من رحمت اللہ او بندیا میری رحمت تو کدی بھی مایوس نہیں ہونا پریشان نہیں ہونا ڈرنا نہیں اللہ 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 او میرے بھائی میرے برادران میں تیرے سامنے رب دا قرآن ایک اور مقام تو پڑھتا جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان بھی نال سناندا جاواں اللہ رب العالمین فرماندے نے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لَا يَلِجِ النَّارُ رَجُلٌ بَكَىٰ مِنْ خَشْيَةِ اللَّهِ وہ جیڑا بندہ
اللہ دے کولوں ڈردیاں ڈردیاں اپنیاں اکھاں دے وچوں آنسو بہا لیندا ہے، آنسو تے دور دی گل منہ ہی رون والا بنا لیندا ہے، اللہ دے تے جہنم دی اگ حرام کر دیندے نے۔ اور دوسری حدیث پاک ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سبعۃ یذلھم اللہ فی ظلہ الا ظلہ۔ اس حدیث پاک اندر 7 خوش نصیباں دا ذکر ہے جنہاں نو اللہ تعالی نے کل قیامت والے دن اپنے عرش مبین دا سایہ عطا کرنا ہے۔ انہاں 7 خوش نصیباں دے وچ ایک ایسا خوش نصیب ہے وَرَجُلٌ خَافَ عَيْنَا، اس او بندہ جڑے بندے دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے اللہ کولوں ڈر دیاں اللہ اینوں بھی کل قیامت والے دن اپنے عرش مبین دا سایہ عطا فرما دین گے۔ اللہ اللہ اللہ، او میرے بھائی اپنی زندگی دے اندر اللہ دا خوف پیدا کر لائے، اللہ دے کولوں ڈر جان۔ اللہ اللہ اللہ، آئیے ایک اور حدیث پاک سنانا چاہنا، سنن ترمذی دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اخرجوا من النار من ذکرنی یوما او خافنی فی مقامی۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں جنتی جنت اندر چلے جان گے، جہنمی جہنم اندر چلے جان گے، اللہ تعالیٰ اپنے فرشتیانو حکم صادر فرمان گے او میرے فرشتیو جہنم اندر جننے بھی ایسے افراد نے جڑے میرے کولوں تھوڑے یا بہتے ڈر دے رہے، ایک کڑی دے مطابق بھی ڈر دے رہے، ایک سیکنڈ بھی میرے کولوں ڈرنے والے نے، انہاں نو جہنم چو کٹ کے جنت اندر داخل کر دے ہونا۔ اللہ واللہ اللہ، اے ہے خوف خدا، اے ہے خوف خدا۔ او بندیا رمضان دیاں ساعتاں گزر دیاں جا رہیاں نے، جس رمضان نو اسی انتظار کر دے سا رمضان آئے گا تے نیکیاں دے انبار لاواں گے۔ اے رمضان آ بھی گیا ہے، پہلا اشرا مک بھی چلا، میں تے تو کی کمالے آئے، نہ تے اساں صحیح معنیاں دے اندر روزہ رکھیا، نہ تے صحیح معنیاں دے اندر تراویح دا اہتمام کیتا، نہ صحیح معنیاں دے اندر رب دا قرآن پڑھے آئے، نہ میرے تیرے کاروبار دی سچویشن بدلی ہے، نہ اساں ایسا ذخیرہ اندوزی ختم کیتی ہے۔ ہر ویلے مسلمان نام دا مسلمان رہ گیا ہے، اس تگو دو دے اندر لگا ہویا ہے، مال کی میں کٹھا ہوئے گا، مال کی میں کٹھا ہوئے گا۔ اللہ دی قسم مال ایتھی رہ جانا ہے، نال جانے نے تے عمل جانے نے۔ او یار جس مال مگر اسی نہ حلال ویکھ دیاں نہ حرام ویکھ دیاں، نہ کوئی چنگا کام ویکھ دیاں نہ کوئی مندہ کام ویکھ دیاں، بس مال مال، اللہ دی قسم کھا کے آنا تیرا کفن بھی میلا نہیں ہونا، مال والے نے پیچھے لڑن لگ پانا، آ میرا آ تیرا، آ میرا آ تیرا، آ میرا آ تیرا۔ اے بھی کوئی پتہ نہیں تیری میت گھر پئی ہوئے تے پیچھے لڑائی پئی ہوئے۔ اس مال دی فکر نو چھڑ دے اور رب نو راضی کر لو، اس عادتاں دے اندر اللہ دا ڈر پیدا کرو۔ رسول مکرم صلی اللہ علیہ وسلم دے اوپر اللہ دا قرآن نازل ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اذا تلیت علیہم آیاتنا خروا سجدا، مومن تے ہوئے جدوں رب دیاں آیات دی اس قرآن دی تلاوت کردہ ہے، اللہ دا خوف آ جاندہ ہے، اللہ دا ڈر آ جاندہ ہے، اللہ دی پکڑ یاد آ جاندی ہے تے مومن ڈر ڈر کے اللہ دے سامنے اپنے سر نو رکھ دیندا ہے، جھکا لیندا ہے۔ اے ہے مومن دی نشانی۔ اللہ دی قسم اساں تراویحاں چ قرآن بھی سن دیاں تے مگروں ہی لاؤندے ہاں، اور بالفرد میں تے اکثر مساجد اندر ویکھیا ہے اندر رب دا قرآن تلاوت ہو رہا ہے، باہر چند نوجوان اپنیاں گپاں اندر مشغول
مشغول نے اندر نال تراویاں دے اندر سجود تے رکوع کیتے جا رہے نے باہر مومن جڑے نے لڈو پہ کھیل دے نے اندر اللہ دا قرآن پہ تلاوت ہوندا ہے باہر مسلمان اپنی عیش و عشرت دے اندر زندگی بسر کردا ہے وہ ظالمہ 11 مہینے اپنی مرضی کردا ایک مہینہ ہی رب دے سامنے اپنے آپ نو شامل کر لے 11 مہینے اپنی مرضی کردائیں ایک مہینہ اللہ والا اپنا تعلق جوڑ لے اللہ نو راضی کر لے اللہ دی قسم مینوں سونے پاک پیغمبر علیہ السلام دی وہ حدیث یاد دیں اگے بھی میں تواڈے سامنے بارہا بیان کر چکیا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من صام رمضانا ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه جس بندے نے رمضان دیاں سعادتاں حاصل کر لیاں رمضان دا روزہ رکھ لیا اللہ کولوں ڈر دیاں رمضان دا قیام کیتا اللہ کولوں ڈر دیا قرآن دی تلاوت کیتی اللہ کولوں ڈر دیا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اس بندے دے سارے گناہ معاف کر دیندے نے آؤ میں تواڈے سامنے انہاں لوگاں دا تذکرہ کردا جاواں جنہ دے دلان دے اندر رب دا خوف سی اللہ دا ڈر سی دنیا چھڑ دیتی ہے پر اللہ نو نہیں چھڑیا ہے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت آل یاسر نو سامنے رکھ لو حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو سامنے رکھ لو نا بلال نے اللہ کولوں ڈر دیاں کلمہ نہیں چھڑیا پر اپنی جان اتے ظلم برداشت کر لے آئے بلال نے تپتی ریت اتے لیٹنا تے پسند کر لیا پر رب کو ڈرنا چھڑیا نہیں بلال نے کولیاں اتے لیٹ کے اپنے سینے اتے پتھر تے رکھا لینے پر اللہ دا ساتھ نہیں چھڑیا کیوں نہیں چھڑیا کہ ایک اللہ نو مان لیا تے مستقیم پھر استقامت اختیار کر لئیے اللہ اکبر کبیرہ میرے بھائی میرے برادر آنا میں تیرے سامنے ایک اور صحابی دا بیان کردہ جاواں میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دے پاک پیغمبر ایک دن خود پہ رونڈے نے سونا نبی خود رونڈے ہے اللہ حضرت آقا علیہ السلام دے صحابی بیان فرماندے نے ایک دن میرے نبی علیہ السلام زارو قطار پہ رو رہے نے کیوں روندے پہ نے ذرا سوال تے غور کرے آجے اللہ تعالیٰ نے آسمان تو حضرت جبرائیل امین دی ڈیوٹی لگا دیتی ہے یا جا جبرائیل میرا نبی رحمت للعالمین میرا سونا نبی رو رہا ہے پوچھو تو صحیح اللہ دے نبی جی کی ہو گیا ہے اللہ نو تے دل دیاں خبران تے موجود نے لیکن حضرت جبرائیل آگئے نے سونے نبی دے کولوں سوال کیتا ہے اللہ دے نبی جی تسی کیوں پریشان جے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا منوں اپنی امت دی بڑی فکر ہے منوں اپنی امت دی بڑی فکر ہے اللہ اکبر کبیرہ منو ڈر لگتا ہے میری امت کتے جہنم دا بالن نہ بن جائے منو ڈر لگتا ہے کہ میری امت تے اللہ دا عذاب نہ آ جائے حضرت جبرائیل امین علیہ السلام اللہ دے کول چلے جاندے نے اللہ پاک جواب دے کے بھیج دینے میرے نبی نو دس دیو نا اے میرے نبی جی توانو تواڈی امت نو اللہ تعالیٰ کدی بھی پریشان نہیں کرے گا تواڈی امت
متعلق اللہ تعالیٰ تانوں راضی کرے گا اللہ اکبر کبیرہ یار میرا نبی میرے واسطے روندا رہے آئے حدیث پاک اندر ہوندا ہے اللہ دی قسم ایک دن میرے پاک پیغمبر دے صحابی اللہ اکبر اللہ آقا علیہ السلام دے کول آ جاندے نے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابی ذرا مینوں قرآن تے سنانا اللہ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے انہاں صحابہ دے واقعات بڑے موجود نے لیکن میں جڑے صحابی دا واقعہ پیش کرنا چاہنا آنا میں تواڈے سامنے انہاں دا ذکر کردا جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے میرے پاک پیغمبر نے فرمایا ذرا مینوں اج قرآن تے سنا دسینا مینوں قرآن دیاں تلاوتاں تے سنا دینا اللہ تے صحابی فرماندے نے اللہ دے نبی جی قرآن تواڈے اُتے نازل ہویا میں کیویں سنا سکدا حضرت آقا علیہ السلام فرماندے نے میرا دل کردا کہ اج قرآن تسی مینوں سناؤ نا اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیندا ہے اللہ اکبر کبیرہ حال چند آیتاں قرآن دیاں پڑھیاں نے تے صحابہ اکرام نے اللہ دے نبی زارو کی تار رونا شروع کر دیندے نے نبی پاک دیاں اکھاں دے وچوں آنسو آ جاندے نے اللہ اکبر کبیرہ تے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی امت دے بارے زارو کی تار رویا کر دے سن آئیے ایک اور صحابی دا واقعہ سن لو نا حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ ایک دن بیت المقدس دی دیوار اتے کھڑے نے تے زارو کے دار رونا شروع کر دیتا ہے صحابی ساتھی پوچھتے نے عبداللہ کی معاملہ بن گیا کیوں رونا شروع کر دیتا ہے حضرت عبداللہ بن صامت رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے او جگہ ہے جتھے میرے پاک پیغمبر نے جہنم نو ویکھے آئے جہنم دیاں انگاریاں نو ویکھے آئے جہنم دیاں ہولناکیاں نو ویکھے آئے جہنم دے عذابات نو ویکھے آئے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر کثرت دے نال دعا کریا کر دے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت الغفور الرحیم اللہ اگر عذاب دیں گا تو بندے تیرے ہی نے اگر معاف کر دیں تے تینوں کنے پوچھنا ہے اللہ دے نبی تے اپنی امت واسطے ساری زندگی تڑپ دے رہے پر جیڑی امت لی رب نے سونے نبی نے دعاواں کی دیاں اے امت ہی اپنے نبی دے نال بے وفا نکلی ہے کیا اسی بے وفائی نہیں کر دے اپنے نبی دے نال کیا ساڑیاں مساجد بے آباد نہیں نمازاں دے اندر کنی سستی ہے کیا اسی رب دے قرآن تو روح گردانی کر نہیں چکے کیا اسی سود کھوری نہیں کر دے کیا اسی حلال و حرام دی تمیز کر دے ہیں جڑے ایام چل دے نے انہاں ایام دی بھی عزت نہیں کر دے جتھے اللہ تعالیٰ نے راتاں دے وچوں ایک رات اگر کوئی سردار لیلۃ القدر دی رات ہے وہ بھی رمضان اندر رکھ دیتی ہے ایس قرآن دا نزول ہویا اس ماہ مبارک اندر اسلام دا پہلا مارکا اس ماہ مبارک اندر اور میرے تہاڈے ملک دا اعلان بھی اس سے ہی مبارک اندر ہویا ہے اور کلمہ کی سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم وہ جدوں اللہ دے نبی دا نام آئے تو اللہ دی قسمیں کنجوسی نہ کریا کرو کنجوسی نہیں کرنی جدوں بھی جتھے بھی اللہ دے نبی دا نام سنو درود پاک لازمی پڑھیا کرو آخری حدیث سنا کے میں بات ختم کر لگا درود دے متعلق بات آ گئی ہے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھدا رہندا ہے میں اللہ تعالیٰ اس بندے دیاں ساریاں ضروریات نو پوریاں کر دے اسی سونے نبی دا نام سن کے بھی درود نہیں پڑھتے ساری زباناں ہلدیاں نہیں
اللہ تعالیٰ سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اور میرے بھائیو، اج میں خوف خدا مختصر جہا بیان کیتا ہے۔ کیوں کیتا ہے؟ رمضان دیاں ساعتاں گزردیاں جا رہیاں نے، بڑی تیزی دے نال یہ مہینہ ساڈے کولوں جدا ہو رہا ہے، جویں آیا سی اوویں گزردا جا رہا ہے۔ جتھے اسی رمضان دا روزہ رکھدے ہاں یہ دے اندر بھی اللہ دا ڈر ہے، قرآن پڑھدے ہاں یہ دے اندر بھی اللہ دا ڈر ہے، صدقہ خیرات کرنا ہے پھر بھی اللہ کولوں ڈرنا ہے۔ جدو بندہ اللہ کولوں ڈرنا شروع کر دیندا ہے، اللہ تعالیٰ بندے دے معاملات نو درست فرما دیندے نے۔ وما توفیقی الا باللہ۔